اگے حجت الاسلام امام غزالی علیہ رحمہ دا قول آپ نے حدیث نقل فرمائی. پہلے امام غزالی دا قول اے ان حدیث مقاصد القلوب دے اندر حجت الاسلام امام غزالی علیہ رحمہ نے لکھا. آپ فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دا جمع غفیر صحابہ کرام رضوان اللہ مجمعین تشریف فرما. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا شخص علماء حقہ دی غیبت کرتا ہے علماء حقہ دی غیبت کرتا ہے فرمایا قیامت الدن جدو میدان محشر اندر آئے گا تمام امتاں تمام انبیاء تشریف فرما حضرت آدم اعلیٰ نبینا علیہ الصلوۃ والسلام تو لے کر میرے محبوب مکرم نور مجسم آمنہ دلال مدینے دے تاجدار ساقی کوثر شب اسرا دے دولہ سلطان انبیاء سرور عالم فخر عالم علیم کل خبیر کل مختار کل رازدار رب العلا آمنہ دلال مدینے دے تاجدار سرور عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرماؤں گے. حضرت آدم علیہ السلام تو لے کر امام الانبیاء تک تمام انبیاء تشریف فرما ہوں گے تمام انبیاء دی امتاں تشریف فرما ہوں گیاں. لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد کی فرمایا اور سونے مسلمانہ علماء حقہ دی شان بیان کرتے ہویا مدینے دے تاجدار نے مسجد نبوی دے منبر تے بیٹھ کے کی فرمایا ہے زبان میرے مصطفیٰ دی ہے منبر بھی میرے مصطفیٰ دا ہے اور مسجد بھی تمام مسجد تو اعلیٰ مسجد نبوی شریف ہے جتھے ایک نماز پڑھتا 50,000 نماز کا ثواب ہے. توجہ رکھ مسلمانہ. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام کا فرمان حجت الاسلام نے امام غزالی علیہ رحمہ نے نقل فرمایا. امام غزالی رحمۃ اللہ علیہ تعالی فرماتے نے جس بندے نے علماء حقہ دی غیبت کی تھی قیامت تک دن میدان محشر اندر جدو آئے گا او دی پیشانی تے لکھے ہوئے گا آج اللہ کی رحمت سے یہ محروم ہے. یہ لکھے آئے گا توجہ ہے آج اللہ دی رحمت تو مایوس ہے. او متولی اور او مقتدی امامہ دے پیچھے نمازاں پڑھ کے امامہ دی غیبتاں کرنیاں عیب کرنے امام انجدہ ہے میں نے خبردار کرنا چاہنا وا علماء حقہ دی غیبت کرنا لے ہو اے سوچ لو قیامت دن نمازاں روزے ہر سائل ہے کہ رب دی بارگاہ اندر جاؤ گے. لیکن حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو لے کر میرے امام الانبیاء سلطان عالم سلطان انبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرماؤں گے اور جو آئے گا وہ بندہ علماء دی غیبت کرنے والا وہ دی پیشانی تے لکھیا ہے آج اللہ دی رحمت تو مایوس ہے. اوتھے کنڈی وڈی ذلت اٹھانی پوے گی تے بہتر ہے اوتھے ذلت اٹھانا لو اج بعد آ جاؤ علماء حقہ دی غیبت کرنا لو. علماء دے پیچھے نمازاں بھی پڑھ دے ہو جنازے بھی پڑھ دے ہو غیبتاں بھی علماء دیاں کر دے ہو. علماء میرے آقا علیہ السلام نے کی فرمایا سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میری امت دے علماء حقہ بنی اسرائیل دے نبیوں دی طرح ہے. تو جو ہے